جی، گاون سچیار the case number 14 حاضر ہے تے ایہنوں لائک تے فالو کر لو تے اگے فارورڈ وی کرو۔ مادری خون سکے تاں ایہہ وقت بھائیاں لڑائیاں ہوندیاں وی تے آ ویندا ہے۔ بھیڑیا، توں اس موقع تے پیش کیتا ہے۔ شہداد خان اکھے، جی، میرے پتر دے گھر ہے شاہ دارے دی بچی۔ اوہ مینوں آہندی اے، ہک وار چاچا مینوں ملا۔ شہداد خان آکھیا، شہنشاہ سلامت، میں چاچا اکھواون دے حقدار تاں ہاں، جے دارے دے نال میری لاش چی کے آؤندی۔ نہیں، بادشاہ آکھیا، میں تینوں حکم دینا، توں جا۔ ایہہ انہاں پردیاں وچ جا رہیا ہے جنہاں دا کوئی غیر مرد کھرا نہ ویکھ سکدا۔ حلال دیاں پیڑھیاں کھاؤندیاں ہن تے حرام دیاں اٹھ پہر ہوندن۔ اتنا فرق ہے۔ ایہہ آ گیا ہے ستریں۔ مغلیہ محلاں وچوں وڑیا ہے تاں آہندن کہرام مچ گیا، کہا پے گئی۔ انج آتا شہزادیاں کہ شاہ دارے دی لاش ہن آئی ہے۔ کول شہزادیاں نکل آئیاں۔ شاہ دارے دی دھی سر نوایا ہے تے آکھیا، تسی جو غریب آئے تے شاہ دارا مغلاں وچوں امیر ہویا ہے۔ اوہ کھاندا کی ہوسی، سوندا کیویں ہوسی، باہندا کیویں ہوسی، راہندا کیویں ہوسی؟ تہاڈے کول تاں اوہدے مرتبے دے مکان وی نہ ہن۔ اوہ رو کے پچھدی ہے، ایہہ رو کے دسیندا ہے۔ جس ویلے لکھیرا گل ختم کر رہیا ہے تاں جیب وچ ہتھ ماریوس تاں تھوڑے جیہے پیسے نکلے۔ اکھے، بچہ، ایہہ روٹی ہے تیری۔ تاں ہک نوکر چلاک جیہی بولی، اکھے، شودا جٹ جو ہویوں، توں الٹا کائی شے منگ، توں انہاں نوں کی دیون جوگا ہیں؟ اس ویلے بولیا لکھیرا، بھین جی، تسی ٹھیک پئے آہدے ہو، بھاویں پیکے بھکھے وی ہوون تاں وی دیون حق ہے دھیاں نوں تے لینا انہاں دا حق ہے۔ میں تاں لاگ ادا کر رہیا، ہور کی دیون جوگا ہاں؟ شالا زندگی ہووے دراز تیری۔ بھیناں جیندیاں ہن بھائیاں دے بھار اتے۔ دھیاں ہمیشہ پیکے بھار تے جیندیاں ہن، تے میں تاں اوہ وکھا رہیا ہاں۔ ایہہ روٹی ہے تیری۔ شہزادی روون کڈھ ڈھڑی ہے تے کاوڑی ہے اس نوکر نال۔ آہندی ہے، میں مدت گزری راہ تکدیاں نوں، اجے تیک نہ یار دلدار آیا۔ جنہاں بیلیاں دے نکھڑ جان بیلی، انہاں کدی نہ چین قرار آیا۔ سڑے باغ کدی نہ ہرے ہوندے، بھاویں جیڈا وقت بہار آیا۔ گھر بیٹھڑی نوں کوئی آن آکھے، علی حیدرا، او تیرا یار آیا۔ بھیڑیے، مدت ہو گئی ہے تے پیکے گھر دا ناں اج میں سنیا ہے تے توں بھونکن کڈھ ڈھڑی ہے۔ اس بسم اللہ کر کے پیسے نپ لئے۔ لکھیرا نکلیا ہے۔ اورنگزیب آکھیا، انعام منگ۔ اس آکھیا، میں موت سزا ہوونا ای، ایہہ انعام تھوڑا ہے۔ ادوں آکھیا ای دھی نوں مل آ۔ ہن دھی سنے کہ میرے پیو دے قتل دا انعام میرا چاچا لیندا کھڑا ہے۔ بس میں ویندا ہاں تے میرے اتے ہک ٹکا وی لینا سور ہے۔ ایڈا راٹھ ہویا لکھیرا، ہٹ کے گھر لگا گیا ہے تے انعام نسو لیا۔ بادشاہ جے بیٹھا ہی، ادوں ایلچی اپڑن۔ نواب غازی خان تاں ایہنوں ماما رنگا سدیندا ہے۔ اوہ اج بغاوت کرے یا کل، بادشاہ اسے غصے چ اٹھیا ہے۔ محلاں اپنیاں نوں آؤندا پیا ہے۔ پہلا محل جوں ہاس، اوہ بہادر شاہ ہا۔ بہادر شاہ اپنی سوانی نوں ہاسے مخول چاٹ مار کے دروازے ول بنھا ہے تے مگروں اوہ شہزادی زیور لاہ کے وگایا ہے۔ اوہ وزنی زیور ہا۔ بہادر شاہ دی کنڈ اچ لگا ہے ڈاڈھا۔ بہادر شاہ بھائیں کھلایا، اس آکھیا، اج تاں پیو the very یاد دیوایا ہے۔ شہزادی روون کڈھ ڈھڑی ہے تاں بہادر شاہ کجھ گھٹیا ہے۔ اس آکھیا، میرا پیو نہ تیاں دا ہا۔ نہیں، روندی اس توں ہاں، مر توں وی گیا ہیں۔ میں کیویں مر گیا؟ اکھے، بادشاہ اورنگزیب دروازیوں وڑدا پیا، تیرے ایہہ لفظ سن کے پچھاں ہٹ گیا۔ اورنگزیب 80 سال جیویا ہے، پر کسے ہسدا نہیں ڈٹھا۔ ایہہ گلاں کریندے کھڑن کہ باہروں جلاداں آن کے آواز دتی، بہادر شاہ حاضر۔ محلاں وچ کوہا پے گئی کہ ایہہ تاں مری گیا۔ بہادر شاہ نوں گرفتار کر کے جلاد لے کے ٹر پین دربار نوں۔ تاں شہزادی خواجہ سرا نوں بلایا ہے۔ شہزادی رکا دتا ہے، چور، گلی چوں جا کے جلدی دربار وچ پہنچ، بہادر شاہ دے آون توں پہلاں۔ خواجہ سرا دوڑ کے آیا ہے، آ کے بادشاہ دے اگے رکا رکھیا ہے۔ شہزادی لکھدی ہے، اے شہنشاہ سلامت، میرا پیو مریوئی، بھرا مریوئی، ماں میری سفراں چ مر گئی۔ رہندا ایہو ہک ہے، جے اس نوں مارنا ہے تے پہلے مینوں موت سزا کر۔ ہور میرا دنیا چ کوئی نہیں۔ اس تاں مینوں صرف یاد دیوایا ہے کہ میرا پیو تیرے پیو نوں ماریا، توں خود مارن آلا ہیں، تینوں سزا کائی نہ ہووے تے بہادر شاہ نوں سزا ہووے، ایہہ کتھوں دا قانون ہے؟ اتنے نوں بہادر شاہ پیش ہو گیا۔ بادشاہ آکھیا، بھراواں نالوں مینوں توں پیارا کوئی نہوں، میں تینوں کدی معاف نہ کراں، پر اس غریب نے تے مینوں ترس آ گیا ہے، ایہہ وی مردی ہے۔ ہن مریندا نہیں موں، میں تینوں مہماں گھتدا ہاں۔ غازی خان نواب نوں بھویں فوجاں تے بھویں وزیراں دے قید کر کے میرے کول لے آؤنا ای۔ ادوں لکھاں دی پلٹن لے کے چڑھیا اے۔ ایہہ مغلاں دے بائیں ہتھ دا کھیل آ۔ جا کے اوہ سارا دربار بھویں غازی خان قید کر لیا۔ گرفتار کر کے حکم دتا کہ گامن کیہڑا اے؟ آکھے، جی میں آں۔ بہادر شاہ گھوڑے توں اتریا اے۔ بہادر شاہ آکھیا، اس دے اتے سوار ہو جا۔ اس آکھیا، ایہہ گھوڑا تے میری جگہ دیو چا، چند دیہاڑے ٹکڑا کھادا اے اس بلوچ دا۔ اس آکھیا، میں انج نہ کر سکدا ہاں، نہ اونج کر سکدا ہاں۔ ایہہ نماݨا گامن بڑا پریشان اے، غازی خان قیدیاں دے وچ اے تے ایہہ شاہی مہمان مگر مجبور اے۔ دلی دربار نوں آ وڑن تاں بادشاہ آکھیا، غازی خان دا ڈیرا ضبط۔ نوابی توں معزول، تے ایہہ گل اے، میں ایہنوں ویکھنا ای نہیں چاہندا۔ عمر قید سزا، تنوں وچ جیل دے۔